एको बंद कर एक आवाज खोलेंगे थके तो नहीं बैठे मार का तुसा कोई गल समझ आवे तो सुभान अल्लाह ज़रूरी है, न समझ आवे तो मजबूरी है। मैं रहीम यार खां ज़िले तो सफ़र करके आया, भाई साहब को पूरा पता कोई नहीं। राजनपुर रहीम यार खान दा एक कस्बा है, एक ज़िला डेरा गाजी खान दा, दूजा वो कस्बा है रहीम यार खान दा। उत्थों मैं आया बड़ा दूर दराज दा सफ़र करके, पहली मुलाकात है, ब्लड मिलावन वास्ते मैं बैठा। इंशाअल्लाह मिल वैसी तो शफा ही थी वैसी। अल्हम्दुलिल्लाहि गाफिरिज़ ज़ंबि व क़ाबिलित तौबि शदीदिल इक़ाब ज़ित तौलि ला इलाहा इल्ला हुवा इलैहिल मसीर। सुम्मा नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु फिल खल्क़ि वल अम्रि व नशहदु अन्न सय्यदना व सनदना व शफीअना व इमामना व इमामल अंबिया वल मुरसलीन। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द कतबना फ़िज़्ज़बूरि मिन बादिज़्ज़िक्रि अन्नल अर्ज़ यरिथुहा इबादियस सालिहून। इन्न फ़ी हाज़ा लबलाग़न लिक़ौमिन आबिदीन। वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। वक़ाल साहिबुल क़ुरआन सल्लल्लाहु अलैहि वसल्लम खुलिक़तु तय्यिबन व ताहिरन व मग़सूलन व मकहूलन व मख़्तूना। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम अद्दिबू औलादकुम अला सलास खिसाल हुब्ब नबिय्यकुम व हुब्ब अहलि बैतिही व तिलावतिल कुरआन। सदक़ल्लाहु व सदक़ रसूलुहुन नबियुस सादिक़ुल वअदुल अमीन। व नहनु अला मा क़ाल रब्बुना मिनश शाहिदीना वश्शाकिरीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। खातमुल अंबिया की ज़ात है वहमो गुमा से बुलंद। खुदा का इंतिखाब लाजवाब, न जब था न अब है न होगा मुयस्सर। शरीके खुदा और जवाबे मोहम्मद की मोहब्बत दीन हक की शर्त अव्वल है। इसी में हो अगर खामी तो सब कुछ नामुकम्मल है। मोहम्मद की मोहब्बत जिसके दिल में नहीं है, समझ लो उसकी किस्मत में जन्नत नहीं है।
جڈا لال جمیا بی بی آمنہ دا پچھے رونق دین ودھی جن پئی بت خانے ڈٹھے تھی کعبہ صفا توحید خدا دی منی جن پئی منگی عربی دعا بھیجا عمر خدا پیچھے بانگ بلال پڑھی جن پئی مسکین نام محمد تو صدیق دی جان گھلی جن پئی تے کائنات دے رنگ برنگی کھانے میں تیرے جمع دی روٹی تو وار دیواں وس لگے تفلک دا چن لا کے تیرے گنبد خضرہ دی چوٹی تو میں وار دیواں جے آسا ملے میں کو موسیٰ کلیم والا تیرے ہاتھ دی سوٹی تو میں وار دیواں جے کر شہنشاہی تاج ملے تیرے صدیق دی جتی تو میں وار دیواں عبادت دینیت نال افضل درود نماز والا سارے حضرات پڑھو چاہ کوئی زبان خالی نہ رہے محفل بابرکت ہو جاوے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم فی العالمین انکا حمید مجید صاحب صدر گرامی قدر واجب الاحترام علماء کرام دوستو بزرگوں بھائیوں پہلی دفعہ توڑے اس شہر کوٹ مومن دے اندر قاری محبوب الرحمن صاحب دی پرخلوص دعوت دے ہوتے حاضری دا اللہ موقع نصیب فرمائے اسٹیج دے ہوتے بڑے علماء بیٹھن میں سارے دا نا یاد بھی نہیں کیتا تے نہ گھن سکدا اتنی میں کو پتہ کوئی نہیں پہلی دفعہ اللہ انہیں کو جزائے خیر دے وے اے میرے اکابر دا نشانین اللہ سا کو علماء دی قدر دانی دی توفیق نصیب فرمائے جیسے میرے بھائی آدھا کھڑا ہی گل سچی ہے سارے علماء نے لکھے کہ جرا عالم دی قدر کرے سے میں اون علاقے نال تعلق رکھے نا جتنا حافظ الحدیث حضرت درخواستی گزرے جن کو 1,00,000 نبی سین دی حدیث بھی یاد ہے تے پورا قرآن بھی یاد ہے فرمیدن جرے ویلے کوئی حدیث میں کو سمجھ نہ آوے ہا میں مدینے ونتے روضہ پاک دی صرف میں زیارت کر رہا بیٹھا او حدیث میں کو سمجھ آوے نہیں آئی تے کوئی آیت قرآن دی اگر میں کو سمجھ نہ آوے ہا میں بیت اللہ دی زیارت کر رہا بیٹھا او آیت اللہ سے میں کو شرح صدر نال سمجھا دے دیں تے اللہ تے کو میں کو بزرگاں دی عقیدت نصیب فرماوے ایک کردے نے کر کر کے سانو اشارے کہ ولیاں دے منکر وہابی نے سارے قسم رب دی ساڑا ہے ایمان پکا ولیاں دا منکر ہی شیطان پکا ولی او نہیں جیڑا تمبے وجاوے تے ککڑ لڑاوے تے ڈاڑی مناوے ولی او ہے جن دی شکل کو دیکھو خدا یاد آوے ولی دیاں 4 نشانیاں جن دے دل خوف خدا ہوئے جن دی اکھچ حیا ہوئے جن دی زبان تے ذکر خدا ہوئے جن دے چہرے دے اتے سنت مصطفیٰ ہوئے انہیں میرا موضوع نہیں میں اس پاسے ونجاں کل آگئی ہے تے کر چھوڑیے موضوع سیرت ہے عنوان بھی مجمع بھی الحمدللہ بیدار لوگو بازوق لوگو توجہ کرے سو میں نبی سیدہ میلاد پڑھ سا کون ایسا بد نصیب ہے جن کو نبی سیدہ آون دی خوشی نہ ہوئے نبی سیندے جاون دی خوشی ہر مسلمان کو ہونی چاہیے اور ہے بھی صحیح بہرحال نبی سیندہ آون بھی رحمت نبی سیندہ رہن بھی رحمت نبی سیندہ کھاون پیون اٹھن پہن آپ دی رفتار گفتار کردار اخلاق اعمال دن رات ہر بات رحمت ہی رحمت نبی سیندہ مکہ بھی رحمت مدینہ بھی رحمت سینہ بھی رحمت پسینہ بھی رحمت
میں صرف اتنی عرض کریں نا کہ فرق یہ تک کر خدا کو ایویں من جی میں مصطفیٰ فرماوے تے مصطفیٰ کو ایویں من جی میں خدا فرماوے او خالق کے اے مخلوق کے او رازق کے اے مرزوق کے او مالک کے اے مملوک کے او حاکم اے محکوم او رب اے شاہ عرب او رب العلائے اے محمد مصطفیٰ او رب ذوالجلال اے آمنہ دلال او رب العالمین اے رحمت للعالمین ان دی خدائی ان دی مصطفی ان دی ربوبیت ان دی نبوت ان دی خلقت ان دی امت ان دی مغفرت ان دی شفاعت ان دی ربوبیت والا تخت اس دی نبوت والا تخت قیامت دی صبح تک ان دی ربوبیت والے تخت جا کوئی نہیں سکتا اس دی نبوت والے تخت آ کوئی نہیں سکتا نعرہ تکبیر تاجدار ختم نبوت بھائی صاحب سے گزارش ہے تھوڑا آگے کے تشریف لے جگہ کافی خالی ہے پیچھے بھائی کھڑے ہوئے مہربانی آگے کے تشریف لے او بھائی قریب ہونے اجر بھی زیادہ ہے اثر بھی زیادہ ہے دل بھی جوڑ جاویں تے جسم بھی جڑن واسطے تے آپ آئے ہیں ماشاءاللہ ایک ایک فٹ اگی تے تھی ہے زیادہ نہیں اے میں کو پتہ ہے تمہارے پاس ایک فٹ چھوٹے ہیں لیکن ایک ایک فٹ اگی تے آویں اے دیکھو اے جگہ بچی پئی ہے اے نوجوان ماشاءاللہ درود شریف پڑھ دے ہو تے قریب ہوں دیا ہو گل سمجھ آنی پئی ہے میں آدھا میرا ہاتھ ہوئے بیت اللہ دا غلاف ہوئے میری آنکھ ہوئے سامنے روضہ رسول اللہ ہوئے میرے پیر ہوئن مدینے دا گلیہ ہوئن میرے کان ہوئن مدینے دی اذان ہوئے میری زبان ہوئے تے اللہ دا قرآن ہو صحیح فرمائے نبرو منازلکم بالصلاۃ و تلاوت القرآن اپنے گھریں کو منور کیتا کرو نماز دے نال تے تلاوت دے نال جائیں گھر دے وچ نماز پڑھی سی تے تلاوت تھی سی انہاں گھران دے مکانہ تے انسانہ کو اللہ دے فرشتے ایویں چمکتا ہویا دیکھ دیں جیویں اساں اسمان دے ستارے چمکتے ہوئے دیکھ دیں تے اگلی گل بھی سن نبی سے فرمائے جائیں گھر دے وچ موسیقی ہو سے گانا بجانا ہو سے ان گھر دے وچ زنا ایویں تیزی نال ام سے جویں پہاڑ کنوں پانی تیزی نال ڈھاندے تو مننے تے بھاویں نہ من پر نبی دا فرمان حق اور سچ ہے یہ موبائل نے تختے چاہ چھوڑے اللہ دی قسمیں میں دیکھ دا بیٹھا حدیث دے مطالعے نال کہ نبی سائیں دے کول ہے کافر دی لڑکی اور او وقت دا سخی ہے او وقت دا کافر ہے اون دی لڑکی گرفتار تھی کہ یہ سر دے اتے دوبٹہ کوئی نہیں نبی سائیں دی نظر پہ گئی ہے سرائکی سمجھ دے بیٹھے ہو اردو تو سم بڑی سنی ہے میں ذرا سرائکی سنے دے پہ یہاں اوے تا ہاتھ کھڑے کرو جنہیں کو سرائکی سمجھ نہیں آن دی بس جملہ پورا نہیں تھا پہلے وہ حالت ہی پم دے ہو تو ماشاءاللہ اچھا ماشاءاللہ چلو تو کو سمجھ آوے اگے آلیں کو سمجھ آوے پچھلیں دے اے خود ذمہ وار ہیں تے تسی سبحان اللہ آکھنے پچھلیں دے بھی تے اپنی بھی ڈبل سبحان اللہ آکھنی پچھلے تے بخشے بخشے ہوں دے نا آپ نے فرمائے بلال جی آمنہ دلال ایک گھن چادر تے رومال ہی بچی دا پردہ سنبھال حضرت بلال نے فرمائے یا رسول اللہ او تک کافر ہے ان دے مسئلہ کچ پردہ کہنی ان دے مذہب پردہ کہنی نبی سے فرمائے ان دے مذہب کہنی پر میرے مذہب تا پردہ ہے میں پردے اتارا نہیں آیا اترے ہوئے دوبٹے پماون واسطے آیا جرے ویلے نبی سیوں کو بوچھن پوائے ان کو دوبٹہ پوائے قریب بلہائے قرآن سنائے ان کو کلمہ پڑھائے لڑکی کلمہ پڑھ کے مسلمان تھی گئی ہے نبی دی غلام تھی گئی ہے نبی سے فرمایا ہون ڈسا جو اتھائیں اگر مدینے وچ رہیں تو میں تیرے واسطے انتظام کرنا جے تو اپنے وطن واپس ونجن چاہیں تو ول بھی میں تیرے واسطے انتظام کرنا لڑکی آکھن لگی سی میں اپنے وطن واپس ونجن چاندیاں ایک صحابی آپ نے ان دے کٹھے بھیج دیتے کوئی زیادہ سکورٹی کوئی نہیں زیادہ آدمی کوئی نہیں زیادہ تعداد کوئی نہیں ایک صحابیوں کو گھن کے چل پہ
چل دیں شام تھی گئی ہے اندہ وطن آ گئے چھوڑ کے واپس آ گئے اندے بھرا کافر عدی نے اندے کول سوال کیتے اے میری بھین اے دسا جو مدینے کنو اتنا لمبا سفر کیتے تساں دو بندے آوے تریجا کوئی نہ ای بندے نے تیری عزت دے اتے حملہ تا نہیں کیتا کوئی چھیڑ چھاڑ تا نہیں کیتی لڑکی روتے جواب دیتی ہے او میرا بھرا رب کعبہ دی قسم ہے تیرے آنکھ چ اتنا حیا کوئی نہیں جتنا محمد پاک دے صحابی دی آنکھ چ حیا ہے نعرہ تکبیر شان صحابہ تیکو کیا پتہ جو کون لوگ ان قرآن آدھے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ اولئک هم الراشدون فضلا من اللہ ونعمہ واللہ علیم حکیم میں نبی سیندہ جمعہ سناونے توجہ میری طرف وہ میاں جرا بندہ توجہ نال بہمیں دے قرآن دی تا خاصیت بھی ہے قرآن دا اصول بھی ہے قرآن دا قانون بھی ہے رب فرمائے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ قاری محبوب سے میں کو آکھے آج میرے ای مجمع کو رب دا قرآن سنا گالی بڑیاں تساں سنیا ہو سن لیکن انشاءاللہ میں تو کو قرآن نال رجے ساں جب تک میرا ٹائم ہے ایک نبی سوا لاکھ کم و بیش انبیاء دے وچوں ایسے جن کو رب کنو منگیا گئے او نبی سیندی ذات مقدس تے آپ دی ایسی ہستی ہے کہ آپ دے آمن کنو پہلے آپ دے چرچے شروع تھی گن تے تعریفاں شروع تھی گن آپ دے اعلان واسطے حضرت عیسیٰ علیہ السلام انجیل پڑھتے سنیں دے کھڑن تے اعلان فرمیں دے کھڑن انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمه احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين اما آمنہ فرمیں دیئے جرے ویلے اے بچہ عظمت والا برکت والا سعادت والا میرے پیٹ چاہے میں چار چیزاں ایسا ڈٹھم جڑا کڑھائی نہ ڈٹھم پہلی چیز تو میں اے ڈٹھیے جرے ویلے اے بچہ میرے پیٹ چاہی میں کو آدم علیہ السلام دی زیارت تھئیے دوجھے مہینے دی اندر حضرت موسیٰ علیہ السلام دی زیارت تیسرے مہینے دی اندر حضرت ابراہیم علیہ السلام دی زیارت چوتھے مہینے دی اندر عیسیٰ علیہ السلام دی زیارت فرمیں دیئے کہیں کہیں مہینے دے وچ میں کو ایک نبی دی زیارت تھی دی آئی تے کہیں کہیں مہینے دی اندر میں کو 100 نبیان دی بھی اللہ زیارت نصیب فرمائے دا اے تو دیکھو قیدہ بعد دے پرلے پاسے وہاں بھچ رہے اتھائیں ایک بزرگ گزرے مولانا حسین علی وہاں بھچنا رحمت اللہ علیہ اے او بندہ جن متعلق سارے بزرگیں لکھے جن کو 1.25 لاکھ انبیاء دی زیارت تھی اے تا 14ویں صدی دا بزرگے تھے او نبی سہیں دی والدہ کوئی بعید کہنی کوئی مشکل کہنی اما آمنہ فرمین دیئے صرف انبیاء دی زیارت نہیں بلکہ انہا مقبول تے کامل مکمل عورتاں دی بھی میں کو اللہ زیارت نصیب فرمائیے جنہیں بی بی حاجرہ تے بی بی مریم جنہیں دا تذکرہ اللہ قرآن بنائی بیٹھے وَمَرْيَمَ بُنَتَ عِمْرَانَ الَّتِي
أحسنت فرجها فنفخنا فيه من روحنا وصدقت بكلمات ربها وكتبه وكانت من القانتين فرمائیں دیا دوجی چیز میں ایڈی ٹھم جرے ویلے میں اہر دی گرمی دے ویتے جون جولائی دی سخت گرمی دے موسم اچ باہر نکل دیاں آسمان کنو چلتے بادل میرے ہوتے سایہ کنن پہ ویندیاں میں چل پم دی ہم بادل بھی چل پم دیاں میں رک ویندیاں بادل بھی رک ویندیاں میں گھر واپس آویندیاں بادل واپس چلے ویندیاں فرمائیں دیا میں سمجھ گی تم جو میرا کمال کنی ان سونے آون والے بچے دا کمال ہے تیسری چیز میں ڈٹھم جرے ویلے میں پتھراں پہاڑاں کنو گزر دیام میں کو آواز آن دی ای بشرا لکی یا آمینہ انکی قد حملت بسید العالمین آمنا تے کو مبارک ہوئے تیرے پیڑ دے وچ عام بچہ کوئی نہیں اے سید العالمین رحمت للعالمین شفیع المذنبین راحت العاشقین مراد المشتاقین اے خاتم الانبیاء سید الانبیاء امام الانبیاء اے امت دبا وفا شافی روز جزا محبوب کبریا محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ علیہ وسلم الف مرت بعدد کل ذرت فاذا ولدت فسمی محمدا جرے ویلے اے پیدا تھی بوئے ایندہ نہ رکھ دیوی محمد اچھا کو صلی اللہ نبی سہیں دے دو ذاتی نائن جی میں اللہ دا ذاتی نا اللہ سارے آنکھو تا کیا نائن نبی سہیں دے دو نا ذاتی ایک احمد عرشان دے ہوتے زمین تے فرش زمین دے ہوتے محمد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دو ہائیں وچ کوئی نکتہ نہیں تو ساکھ سونا اللہ سارے آنکھو جا لب مل دے کوئی نہیں تے ہون آنکھو محمد لب مل میں دن وہ ساری زندگی اگر تو اللہ اللہ کریں دا رحمنیے لا الہ الا اللہ پڑھ دا رحمنیے تے محمد الرسول اللہ نہ پڑھیں رب کہنا مل سی جرے ویلے محمد الرسول اللہ پڑھ سی رب بھی مل ویسے تے لب بھی مل ویسے نبی علیہ السلام دا نا خدا دے خصوصی خزانے دی بچویں جہندہ مانا تعریفیں کیتا ہویا جہندی ہر شے تعریف دے قابل زلفاں دیکھو تا تعریف دے قابل آپ دی لعاب دیکھو تا تعریف دے قابل چہرہ دیکھو تا تعریف دے قابل آپ دا جناب ہاتھ مبارک دیکھو تا تعریف دے قابل شاعر نے تخیل اپنا پیش کیتے او آدھے میرا تخیل تے تصور اے ہے کہ ہر شے کو اللہ اپنی قدرت نال پیدا کیتے اپنی مرضی نال پیدا کیتے آسمان کو پیدا کیتے زمین کو پیدا کیتے اپنی مرضی نال جنت کو پیدا کیتے اپنی مرضی نال اور جبرائیل میکائیل اسرافیل اسرائیل دردائیل اسماعیل انہیں سارے فرشتوں کو اللہ اپنی مرضی نال پیدا کیتے لیکن شاعر آدھے میرا تخیل تے تصور ایمیں کہ خلقت مبرعا من کل عیب کأنکا قد خلقت کما تشاؤ اے میرے نال نات خان بیٹھن پہلے بھی نات پڑھ گئے ایک شاعر اور اس سارے اپنے سریکی والے نات خان کو پنجابی والا کوئی بیروہی والا کوئی بلوچی والا کوئی پشتو والا کوئی سندھی والا ہر ایک اپنے اپنے انداز دے نال تخیل تصور پیش کریں دے نبی سیندی تعریف دے وچ لیکن شاعر حسان ایسا جاندے این شعر دا کوئی نات مقابلہ نہیں کر سکتی آدھے جو میرا تصور اے جو ہر شے کو اللہ اپنی مرضی نال پیدا کیتے لیکن اے میرا محمد پاک جرے ویلے توڑی واری ہے ایویں معلوم تھی دے جو اللہ سہیں کو جیویں تساں اکھیں دے گئے تے رب بنے دا گیا ہوئے
آدھے تساں آکھیا اسے اللہ میری اکھ ایسی بنا ابو بکر دے اتے پہ ونجے تا صدیق بن ونجے فاروق اعظم دے اتے پہ ونجے عمر دے اتے پوے فاروق اعظم بن ونجے مکے دے تاجر عثمان دے اتے پہ ونجے ذنورین بن ونجے مکے دے گلیاں وچ کھیڈن والا بچہ علی المرتضی دے اتے پہ ونجے حیدر کرار بن ونجے بکریاں چراون والے عبداللہ بن مسعود دے اتے پہ ونجے فقیہ امت بن ونجے حبشے دے کالے بلال دے اتے نظر پہ ونجے دا مسجد نبی دے مؤذن بن ونجے اور صہیب تے روم تے عرب دے بدوں دے اتے نظر پہ ونجے تے او بھی رضی اللہ بن ونجے اور قرآن بولن پم دے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون نبی شان رسالت شان صحابہ نعرہ تکبیر نعرہ تو کو میں سکھائی ونیا اگلے دفعہ میں ایک بندہ کرائے تے گھنم سا جرے نعرہ تو کو مروا دے سے تے تو کو سکھاوی دے سے نعرہ تکبیر جرات نال اپنے دل دے جذبے دے نال اللہ دا نام بلند کر رب خوش تھی سی زمین دے اتے بندے میرا نا چاندے بیٹھیں اللہ دا بندہ روٹی تا کھا کے بیٹھیں کچھ اللہ دا نا جرات نال کے نعرہ تکبیر تاج دار ختم نبوت صداقت صدیق عدالت فاروق سخاوت عثمان شجاعت علی شہادت حسنین سیاست معاویہ خلافت الہیہ نعرہ تکبیر لگاتا تھا جب نعرہ وہ وقت ہی مسلمانہ تیرا لگاتا تھا جب نعرہ تو خیبر توڑ دیتا تھا اور تو جب حکم کرتا تو دریا بھی راستہ چھوڑ دیتا تھا آج تیرے نعرے نال مکھی نہیں مردی مچھر نہیں مرد 2 کروڑ یہودین کچھ جی کہنی مسلمان کٹھے تھی تے چھڑا پیشاب جو کر دے میں ہوں سیلاب اچ بائی ویسے لیکن مسلمان ایک بے کو کھا دی میں ٹنگا چھکی کھنوں اپا ایک بے غصہ اے خدا دی نعمت ہے لیکن اساں کٹنا ہاں کافراتے ہون کٹھنے پیوں ایک بے دے ہوتے صحابہ اپنے غصے کو کافران دے ہوتے استعمال کریں دیاں انہیں کو میدان جو ملیا ہویا سب کو میدان کہیں نہیں ملیا ہون ایک بے کو کھا دی میں دیاں کوئی صفت صحابہ دیئے نا اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میں عرض بیٹھا کریں دا نبی سے ایسی جماعت تیار کی ہے اے نبی سے دی محنت ہے آج دیکھو چاہے یہودیاں کنو پچھو موسیٰ علیہ السلام دی سیرت انہیں کو کہنی پتا جو موسیٰ علیہ السلام کھاندے کیمیان پیندے کیمیان لباس کیمیان شکل و صورت کیمیائی نہیں دسا سکدے عیسائی نہیں دسا سکدے جو عیسیٰ علیہ السلام دا لباس کیمیان شکل و صورت کیمیائی آپ دا اٹھن تے بہن تے چلن تے پھرن کوئی نہیں دسا سکدا آپ مسلمان کنو پوچھ مسلمان کھریاں چاہ کے سینے تے ہتھ مار کے گردن بلند کر کے تے کو دساوے نبی سیندی مہد کنو لاتے او لحد تک ولادت کنو لاتے وفات تک غار ہرا کنو لاتے غار سور تک فرش کنو لاتے عرش تک صبح کنو لاتے شام تک آپ دی سیرت کی میں ہئی صورت کی میں ہئی آپ دا کھاون تے پیون تے چلن تے پھرن صلح تے جنگ کی میں ہئی رزم کی میں ہئی بزم کی میں ہئی صلح کی میں ہئی جنگ کی میں ہئی اللہ دی قسم میں کلیات نہیں اساں جزیات بھی دسا سکدوں میں صدقے انہیں صحابہ دے عشق تے محبت توں جنہیں نبی سائیں دے ڈاڑی مبارک دے سفید والوی گن تے امت تک پہنچا دیتن ایک صحابیہ دے 14 بے صحابیہ کے 17
اور ولا جرے ویلے حضرت عبداللہ بن عمر کن پوچھا گیا سی تساں جو ہر چیز لکھ دے بیٹھے آوے نبی سین دی ایک کیا گال ہے؟ انہیں فرمایا میں خود نبی سین کنو پوچھا ہم یا رسول اللہ کیا میں توڑی ہر گال کو نوٹ کرتے امت تک پہنچاواں؟ نبی سی فرمائے ایندے وچ کیا شک ہے؟ فرمایا اس واسطے میں پوچھدا پیان جو کہیں ویلے تساں جلال وچ کہیں ویلے جمال وچ کہیں ویلے کہیں حالات وچ ہو سکدے کوئی رکاوٹ پیش آوے سہی فرمائے تو ہر حال وچ میری ہر گال کو نوٹ کرتے امت تک پہنچا دے رب کبریا دی قسم ای منہ کنو جب بھی کوئی گال نکل سے حق کی حق نکل سے سچ ہی سچ نکل سے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ میں کتنے تک نبی سیندہ شان بیان کر سکتا میری ہمت کہنی جرت کہنی قوت کہنی ایک بندے 4000 شعر لکھے نبی سیندی نعت وچ نبی سیندی تعریف آخر کلام رکھتے آکھے یا اللہ میں اپنی ساری طاقت قوت مکا دیتی ہم لیکن میں کو قسم تیری کبریائی دی نبی سیندی انگلی مبارک دے شان دا حق ادا نہیں تھی سکیا میں دین پور دلا کے نال تعلق رکھیں دا تے حضرت دین پور یہ جملہ سنیں دیان میں اوہ دہریں دا پیا اکابر دی گالے حضرت دین پوری فرمیں دیان لوگو آج بھی خدا ایک ترازو بناوے ساری دنیا کو تولن تے آوے ساری دنیا دے زہاد عباد سجاد اکتاب اخیار عبدال علماء صلحاء اتقیاء اسفیاء اولیاء جن ملک حور و فلک 14 طبق عرش کرسی لو کلم کعبہ جنت حوراں فرشتے رسول تمام عربی اجمی کالے گورے چھوٹے بڑے خاکی آبی نوری ناری ساریاں کو اللہ ایک پاسو بلھاوے بے پاسوں کلے محمد پاک کو بلھاوے میرا تے میرے اکابرین علماء دیوبند عقیدہ رب کعبہ دی قسم ساری دنیا دا شان گھٹ ویسے تے مصطفیٰ دا شان ود ویسے نعرہ تکبیر نعرہ تکبیر شان محمد مصطفیٰ شان محمد مصطفیٰ تاجدار ختم نبوت تو تے میں بولوں تے جناب بات بنویں دیئے گفتگو بنویں دیئے نبی بولے تا او یا قرآن بنویں دے یا حدیث بنویں دیئے تو تے میں لعاب سٹوں تا بچے بھی نفرت کرن بیوی بھی نفرت کرے اپنے پرائے بھی نفرت کرن لیکن نبی سیندہ لعاب مقدس اتنا قیمتی ہے جو علی المرتضی دی اکھ دے اتے لگ گئے تے شفا بن گئی ہے ابو بکر صدیق دے پیر دے اتے لگ گئی ہے تے نانگ دے زہر دا اثر ختم تھی گئے شفا مل گئی ہے اللہ دی قسم نبی سیندہ لعاب مقدس کڑوے پانی سٹے تے کڑوا پانی مٹھا چلن پہ گئے 70 کلومیٹر دے فاصلے دے اتے بدر دے رستے وچ جرے ویلے میں عمرہ کرن دے اتے گیا تے اتھیں کھوہ آ گئے میں کو ساتھیں آکھے سی زمزم دا پانی تا ہر کوئی بھر کے ویندے این کھوہ دا پانی بھی بھر کے ونیو میں آکھے یار این دی کیا خاصیت ہے انہیں آکھے سنگال اے جو اتھوں نبی سین دا کافلہ گزر دا پیائی نماز دا ٹائم تھی گیا صحابہ آکھے یا رسول اللہ اساں اے وضو بھی کرنا ہے پانی پیونا بھی ہے اور سواریاں کو پلاؤنا ہے تے قابل استعمال کہنی اے پانی کڑوائے آپ نے دعا فرمائیے نال لعاب مقدس سٹے آپ نے جو لعاب مقدس سٹے ہوں جہاڑے دا جو مٹھا چلے اج تک مٹھا چل دا پہ گلی گلی نگر نگر تاجدار ختم نبوت قادیانیوں پہ لعنت قادیانیوں پہ لعنت ہاں گل یاد روایتی ہے موضوع دے مطابق نعرہ مارے سی اللہ قبول فرماوے اسا اون نبی دے حسن و جمال کو بیان کریں دے بیٹھوں جہاں دے چہرے دا قسمہ خدا چاہتی بیٹھے خدا دی قسم ہے تے مرزے لعین کو دیکھو نا
ایک دیکھ سو ویندے اندی شکل نال بال ڈر ویسن تو کو نیندر ختم تھی ویسی کتے دیکھن تا او بھونکن کھڑ ویسن کٹا دیکھے تا رنگن کھڑ ویسن نمو نمت تھا جویں جن پہاڑوں لتھا بخاری سے فرمیندن ونا مرادہ جے نبوت دا دعویٰ کرنا ہی ہائی تا پہلے اپنا منہ شیشے وے تا دیکھیں جو ایو نبوت دے قابل ہے بھی صحیح بیلنسی برابر کہنی دو اکھی برابر کہنی تیرا تو نبی ہے ساڑھے نبی دے خدا دی قسم حسن و جمال کو جنہیں ڈٹھے اما عائشہ صدیقہ کنو پوچھ فرق بیان کریں دیئے فرمائیں دیئے یوسف بھی سونا ہا اندے وچ کوئی شک کہنی مصر دے عورتیں نے اور مصر دی اون زلیخہ نے عورتیں کو کٹھا کیتا جو او میرے یوسف کو دیکھو تے اللہ نے 1.25 لاکھ کم و بیش انبیاء کو جمع کیتے او میرے محمد کو دیکھو یوسف بھی سونا ہے کوئی شک نہیں قرآن انہیں دے حسن کو بیان کیتے وَقَطَّعْنَا أَيْدِيَهُنَّ وَقُلْنَا حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ اے بھی بڑی گال ہے حسن یوسف کو دیکھ کے انہیں انگلی کٹن لیکن کلمہ نہیں پڑھیا کفر دے ہوتے رہ گئے او عورتاں اما عائشہ فرمائیں دیئے لوامی زلیخان لو رأین جبینہو لأثرن بالقطع القلوب علی الیدی جنہیں میرے محمد پاک دا حسن دیٹھے کلمہ بھی پڑھ دے گئن تے گردنہ بھی پیش کریں دے گئن ول میں پڑھ ہوں دا اگر ذوق تو آدھا تازہ نات ڈھیر سنی بیٹھو لیکن میں ایک مصرہ پڑھ دا بے اچھی سبحان شاعر رکھیں دے کلم چاکے صورت پیاری سیرت پیاری صورت پیاری سیرت پیاری پیاری بات پیغمبر کی رحمت عالم جن کا لقب ہے وہ ہے ذات محمد کی صورت پیاری سیرت پیاری جب میں نے قرآن میں دیکھا تو اس میں سے کیا پایا اس میں سے کیا پایا ہر ایک لفظ کو میں نے دیکھا صفت صفات محمد کی رحمت عالم جن کا لقب ہے وہ ہے ذات محمد کی صورت پیاری سیرت پیاری اگلا جملہ خصوصی توجہ دی ضرورت حور نغمہ سرا ہوں گی اور ملک بھی آئے ہوں گے حور نغمہ سرا ہوں گی اور ملک بھی آئے ہوں گے پہنچی ہوگی جب صدیق کے گھر بارات محمد کی رحمت عالم جن کا لقب ہے وہ ہے ذات محمد کی صورت پیاری سیرت پیاری میرا تیرا پسینہ بدبودار ہو سکدے لیکن نبی سیدہ پسینہ اوئے جن متعلق سلیم فرمین دیئے گرمی دا موسم ہاں میں شیشی چاہ کے آئیاں تے نبی سیدہ پسینے کو شیشی دے اندر جمع کر گی دے نبی سیدہ پوچھے کیا کرے سی فرمایا سی میں غریب عورت ہاں میں مارکیٹ کنو اتر خرید نہیں کر سکتی میں جا کے بازار کنو خوشبو خرید نہیں کر سکتی جو کوئی تقریب ہو سے شادی بیاہ دا موقع تو آدھا پسینہ لا کر ساں جرے ویلے اولا کے کھڑ دیئے لوگیں دے عورتاں پچھن پیویں دن سلیم ایک اتر تے ایک خوشبو کڑی بازار کنو کڑی مارکیٹ کنو خرید کر کے ساکو تا ڈسا سلیم فرمین دیئے اے دنیا دا اتر کوئی نہیں اے رسول اللہ دے پسینے دی خوشبو ہے حب احمد ازل ہی سے سینے میں ہے میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے
ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے بے سہارا نہ سمجھے بے سہارا نہ سمجھے زمانہ ہمیں ہم غریبوں کا آقا مدینے میں ہے ختم نبوت ختم نبوت نعرہ تکبیر اللہ سہی نبی سہی کو عراق چ نہیں بھیجا فلسطین چ نہیں بھیجا شام والے علاقے وچ نہیں بھیجا مکے وچ بھیجا ہے مکہ سنٹر ہے پوری دنیا دا اس پاسوں کچھو زمین دا آدھو تھائیں مشرق مغرب شمال جنوب اس سارے پاسوں اگر کہیں کو جرت توفیق طاقت ہوئے تے زمین کو ناپے تے زمین کو کچھے آدھے سنٹر مکہ بن دے اللہ سے فرمائے محبوبات تے کو شہری ایسا دیندہ پیاں جہندہ قسمہ میں خدا آپ چاہی کھنا جو تو اتھیں رہتے میرے پیغام کو پہنچا تے کو کہیں پاسے ونجن دی ضرورت کہنی جبرائیل صدرت المنتہا کو چھوڑتے تیرے قدمے ویج او سلمان فارس کو چھوڑتے تیرے قدمے ویج صہیب روم کو چھوڑ کے تیرے قدمے ویج بلال حبشہ کو چھوڑ کے تیرے قدمے ویج اور ابو ہریرہ یمن کو چھوڑ کے تیرے قدمے ویج صدیق اکبر بنو تیم کو چھوڑتے اپنے قبیلے کو چھوڑ کے تیرے قدمے ویج اور فاروق اعظم بنو عدی قبیلے کو چھوڑ کے تیرے قدمے ویج عثمان غنی بنی امیہ کو چھوڑ کے تیرے قدمے ویج علی المرتضی قریش کو چھوڑ کے تیرے قدمے ویج اے ساری دنیا تیرے قدمے ویج تو ساریاں کو گھن کے میں خدا دے دارتے ہوتے ہیں ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے اللہ سے شان بیان کیتے والمدینہ دے متعلق نبی سے ایک دعا فرمائیے وہ سناواں گل زیادہ کرنی ہے لیکن ٹائم میرا مکتبہ میں ٹائم دا پابند علماء دیوبند ٹائم دے پابند آکھو انشاءاللہ یہ میں نا صحیح ہاں گاٹے پہ مولوی میں کہنی ایک مول صاحب 2 گھنٹے واز کریں دا اکھی بند کر باندھا وہ سارے چلے گئے ایک دفعہ جو ڈٹھو سی ایک بندہ آن بچے وہاں کے شاباسی وے عاشق رسولہ تے کو گل سمجھ آ گئی تا میری واسطے ذریعہ نجات بنوے سے وہاں کے جی میں کرسی میں چاون کی تے بیٹھا کم وہ نہ تھی میں ٹائم خود کی دے میں کو سفاری کرنا ہے تے مہربانی ہے تواری اتنی دیر بیٹھے ہو میرے نال اللہ تو کو خوش رکھے ازحق اللہ سنکم اللہ ہی میں تو کو خوشیاں نصیب فرماوے وہ ٹینشن زیادی ہے سارے ایک بزرگان حکیم اختر صاحب کراچی دے ہفتے وچ او حکم جہاڑا ایسا مختص کی تہانے خاص جہندے وچ اپنے دوستاں کو سڑے نہان بھئی تساں لطیفے سنا کے میں کو خوش کرو میں تو کو لطیفے سنا کے خوش کروں کیوں جو آج کل لوگ ٹینشن مبتلائن تے ہندی وجہ کنو اٹیک تھی دے پین بیماریاں پیدا تھی نہ پین جیرے والے بندہ مسکرے سے ان دی ادھ بیماری ایمیں ختم تھی ویسے تے ایوی ایک زندگی دا حصہ ہے ایوی نبی سہیں دی سیرت ہے جو ایک بڑھڑی نبی سہیں کنے آکھے آتے یا رسول اللہ دعا فرماؤ میں کو اللہ جنت نصیب فرمائے آپ نے فرمایا بڑھڑیاں تے جنت کہنا ویسے اور رومن لگ گئی آپ نے فرمایا بڑھیاں تھی کہ کہنا ویسے جنت جوان تھی کہ ویسے ہو اے نبی سہیں دا مزاح ہے اے نبی سہیں دی مسکراہٹ ہے اے نبی سہیں دی خوش طبی ہے اپنی امت دے نال ایک صحابی آکھا سی میں کو سواری دیو میں اپنی منزل تے ونیا آپ نے فرمایا کو اٹھ دا بچہ چھک دے وہاں کہتے ہیں میں بچے کو کیا کرے ساں نہ وہ سواری دے نہ قابل نہ بار چاون دے قابل سہیں فرمایا وہ جرہ وڈا ہو سی او بھی تک کہیں دا بچہ ہو سی اللہ دا بندہ سمجھدہ نہیں بھی پیا خیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینے واسطے ایک دعا فرمائی اللہم بارک فی المدینہ ضعف من المکہ اللہ سیاں مکے واسطے میرے اب ابراہیم دعا منگی آئی دعا منگ دے کھڑیاں ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیم الصلاة فاجعل افئدة من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلهم يشكرون
مکی صاحب کو ایک بندے پرچی لکھی اور درس دینے حرم دے اندر سارے ضلع رحیم یار خان اور زندگی اتھیں ہی گزر گئی ہے بڑی دنیا کو فیض ملے او بہت دنیا انہیں دے درس باندھیے تھے ایک بندے پرچی لکھی ہیں سی اے مکے دے اندر بھینڈی توری تا مہنگی ہے تے سیب تا سستا ہے ان دی کیا وجہ ہونا تا الٹا چاہیے ہے آپ نے فرمایا بھائی قرآن کہیں بھی پڑھیا ابراہیم علیہ السلام 16 دعائیں منگین ایک دعا قبول نہیں تھی 15 دعاواں آپ دیں اللہ قبول ہی فرمائیں تے قرآن ہی بنا چھوڑے آپ نے اتھا مکے والے واسطے فروٹ دی دعا منگی بھینڈی توری دی دعا کہیں ہیں جی اے ایمیں راسی مانگی عرفات ایک بندہ کیلا کھمدہ بیٹھا ہو کیلا جو کھاوے اندے ہوتے جری سٹیمپ لگی پی آئی نا مہر وہ ہے میر پر خاص تھی حیدرآباد دی وہ کہوے تو سارے پاکستان دا کیلا ہے یار اتھائیں تک کھاندو تے اتنی چس کہہ نہیں اتنی لذت کہہ نہیں اتھائیں دے بڑی لذت ہے بڑا لطف ہے اگو بیٹھا عالم دے نال جڑیا کرے تیری رہنمائی کرے سی حقیقت ہی ہے میں ایمیں نہیں آدھا تو سن میں مندے کٹھو ودے لیکن اساں توڑے خیر خواہیں اتنا وزیر اعظم ایم پی اے ایم این اے کوئی وڈیرہ کوئی رئیس کوئی چودھری کوئی ملک کوئی خان کوئی جام اے توڑے اتنے خیر خواہ کہنی جتنا مولوی توڑا خیر خواہ ہے وہ جرا امام کھڑے چھا مسلح دے ہوتے جہندی برکت دنال تے کو اللہ سے 5ویں نمازیں دا ثواب بدھاتے عطا فرما جائے دیرہ تے قبر تک پڑھیں دے جرا تیرا جنازہ پڑھدا کھڑے تو سن بہ کے محفلیں میں آدھے بیٹھو ایسی مولوی بخشے گئے تو اسیں بخشے ویسو واہ بھائی واہ اچھا امام کہنا بخشے ویسے تو سن بخشے ویسو اور جرا نماز پڑھیں دا کھڑے ان کو معافی کہنی ملنی تے کو مل ویسی عجیب لوگ ہیں امام خیر خواہ ہوں دے توڑا تا اون عالم نے دسایا اون کہ میاں اے جرے ویلے فروٹ سعودیہ دا بارڈر کراس کریں دے ان دے پچھوں ابراہیم علیہ السلام دی دعا لگن پہ میں دیئے جن دی وجہ کنو فروٹ ہے لذت پیدا تھی ویلی نبی سے دعا منگ دے بیٹھن اللہم بارک فی المدینہ ضعف من المکہ اللہ مکے کنو بھی مدینے ویچ دگنی برکت عطا فرما میں قسم چاہ کے آدھا او کوٹ مومن والے ہو سرگودہ دے رہن والے ہو ارد گرد مضافات کنو آمن والے ہو توڑے بٹویں دے پیسے ختم تھی ویسن ڈالر تے پاؤنڈ تے روپیہ تے دینار تے درہم تے ریال مک ویسن پر نبی سے دے مدینہ دی منڈی دے کھجور تے سرمئی ختم کہنا تھی سے نبی سے دی دعا 15ویں صدی وچ بھی لگی کھڑی ہے تے اثر کریں دی کھڑی ہے والنبی سے فرمائے انزلوا من الرکبان فتمردوا فی التراب فإن غبار المدینة شفاء من کل دا صحابہ زخمین جنگ کنو واپسی آن دے پیان تے نبی سے فرمائے سواریاں کنو اتر ونیو مدینہ دی مٹی اپنے زخمان دے اتے لا چھوڑو تو آڑے لکھاں دوائیں چو شفا کہنی جتنا مدینہ دی مٹی وچ اللہ شفا رکھ دیتی ہے اللہ تے کو میں کو عمل دی توفیق دے وے اون نبی دی اتباع نصیب فرماوے نبی سے اے حدیث پڑھی بیٹھا ترجمہ چکرن ٹائم کہنی تفصیل دا میں حدیث پڑھی بیٹھا آپ نے فرمایا 3 چیزاں اپنی اولاد کو سکھاؤ کتنا مارکا 3 چیزاں سکھائیں گے ایک تا آپ نے فرمایا میری محبت انہیں کو حب نبیکم نبی سے دی محبت انہیں کو سکھاؤ وڈا جو تھی وے تے کوئی گستاخ کوئی بد نصیب میری شان گستاخی کرے ان کو اتنی محبت ہوئے میرے نال اپنی جان دا نذرانہ تا پیش کر دے وے بر میری گستاخی برداشت نہ کرے حب نبیکم ایمان دا جز ہے محمد کی محبت جس کے دل میں نہیں ہے سمجھ لو اس کی قسمت میں جنت نہیں ہے ایک نبی سے فرمایا حب نبیکم اپنی اولاد کو میرے قصے میری سیرت میری صورت میرے حال حکایات میرے احوال انہیں کو سکھاؤ سناؤ سمجھاؤ گھر ماحول بناؤ دوسری چیز اپنی اولاد کو جو مرضی تساں باقی سکھاؤ لیکن آپ نے فرمایا حب اہل بیت ہی میرے اہل بیت تے خاندان دی محبت ہی نے دے دل دے اندر پیدا کرو حضرت علی المرتضی اہل بیت نبی سیدہ 11 گھر والا تے 9 بیک وقت ہن ہر گھر مستقل قرآن دا مدرسہ بنیا پیا ہن میں دے اوتے بولا تا وقت چاہیے ہے جو نبی سیدہ گھر کا دین اسا کو ملیا کی میں خدا دی قسم عائشہ صدیقہ 2210 حدیثاں دی بھی حافظہ تے پورے قرآن دی بھی حافظہ پڑھی تے آپ نے فرمایا حب اہل بیت ہی میرے اہل بیت دی محبت ہی نے دے دل دے اندر
تیسری چیز فرمایا و تلاوت القرآن، تے انہیں کوئی قرآن دی تلاوت سکھاؤ۔ گھر دے وچ جڑے ویلے قرآن پڑھی سی تہاڈا گھر رحمت تے برکت دا مرکز بن جاسے۔ انشاءاللہ اے جتنے آئے بیٹھے ہو اج میرے نال سچا وعدہ کرو، ہاتھ کھڑے کر کے نیت کرو انشاءاللہ 5 وقتی نماز پڑھ سو۔ اللہ سیاں محبوب دے صدقے انہیں دے ہتھاں کو قبول فرما، جو آکھا گئے سنیا گئے عمل دی توفیق نصیب فرما۔ طوفان نو لانے سے چشمے تر کیا فائدہ، 2-4 اشکی بہت ہیں جو کریں اثر پیدا۔ فقیرانہ آئے صدا کر چلے، تم خوش رہو ہم دعا کر چلے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔ نعرہ تکبیر۔ جا کے ماشاءاللہ بھی ہمارے اس کے بعد نعت گو شاعر